سارے خیریت دے نال ہووو گے۔ اساں اک دفعہ فیر سیلانی چ آئے آں، تہانوں سٹریٹ فوڈ وکھاندے آں، ہر اک رنگ دا ایتھے ہر چیز ملے گی۔ تے وکھاندے آں تہانوں کیہڑی چیزاں نیں ایہناں کول۔ چلو لاندے آں گپ پہلے مونگ پھلی والے بھائی دے نال، فیر اگے چلدے آں، تہانوں وکھاندے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جی؟ الحمدللہ، اللہ اور ٹھیک ٹھاک ہے؟ شکر الحمدللہ۔ مونگ پھلی کیا ریٹ ہے آج کل؟ مونگ پھلی بھائی 440 روپے کی کلو۔ کلو جا رہی ہے۔ جی بھائی۔ کوئی بتائیں گے جی بھائی ہم نے مونگ پھلی کے بارے میں، یہ کیسے اس کو بھوننا شوننا ہے؟ میں لانا جی پنجابی، میری زبان پنجابی ہے، ایہناں دی زبان ذرا ڈفرنٹ ہے۔ ہاں جی، مونگ پھلی ایہہ کچی ہوندی ہے تے بھندے شندے وی ہو؟ بھائی، یہ کچی مونگ پھلی ہے۔ اچھا، ایہہ دیکھ لو جی، ایہہ مونگ پھلی ایہناں کول اک کچی تے تہانوں کچی مونگ پھلی ہوتی ہے، بوجھ لیتے ہیں، اس میں سے کوڑا نکلتا ہے، اس کی صفائی کرتے ہیں۔ اچھا۔ پھر صفائی کرنے کے بعد اس کو یہاں پہ لے کے آتے ہیں بیچنے کے لیے۔ اچھا، بالکل۔ تے ایہنوں فیر بھندے وی ہو، روسٹ کردے ہو، کی کہندے نیں؟ یہ بھائی مشین ہے، اس میں کچی مونگ پھلی کو ڈالتے ہیں۔ کچی مونگ پھلی کو ڈالتے ہیں۔ جی بھائی۔ ایہہ دیکھ لو جی۔ ایہہ مونگ پھلی ہو جی رہی روسٹ ایہدے اندر۔ ایہہ بھائی ہوراں دی دکان ہے۔ زبردست کم کردے نیں۔ ایہہ شہر بلاک نمبر 3 دے اندر ایہناں دی ریڑھی ہوندی، جس طرح تہانوں مونگ پھلی مونگ پھلی اس میں ڈالنے کے بعد اس کو بند کر دیتے ہیں۔ اچھا، یہ کتنی دیر بند رہے؟ کتنی دیر میں؟ یہ تقریباً بھائی اس پہ آدھا گھنٹہ لگے گا۔ یہ سٹیم میں تیار ہوتی ہے اور یہ تقریباً ماشاءاللہ پاکستان کی سب سے میٹھی مونگ پھلی ہے۔ اچھا، زبردست۔ سب توں سستی سردیاں دے موسم وچ۔ غریبوں کا سب سے سستا میوہ۔ سستا میوہ، کیونکہ ویسے میوہ جات کھانے بڑے مشکل ہوندے نیں۔ بھائی، ناممکن۔ ناممکن نیں۔ ناممکن۔ تے مونگ پھلی نال گزارا ہو جاندا ہے۔ مونگ پھلی انشاءاللہ ہر بندے کی پہنچ میں ہوتی ہے۔ ہر بندہ شوق نال وی کھاندا ہے۔ شوق نال۔ کھاندے آں۔ ایہہ ایہناں بھائی ہوراں دی ریڑھی ہے، ایتھے آ کے لاندے نیں مونگ پھلیاں۔ تے ماشاءاللہ بلاک نمبر 3 چ ایہناں دا کم ہے۔ ایہہ مونگ پھلی ساری ایہناں کول پئی ہے۔ بہت شکریہ جناب، بڑا ٹائم دتا تسی سانوں۔ Thank you sir بھائی، بہت بہت شکریہ آپ کا۔ زندگی رہی ملاقات ہوئے گی تے اگے چلنے آں، اگے تہانوں وکھانے آں تھوڑا جیہا ماحول سیلانی دا۔ انشاءاللہ۔ برگر شرگر وی ہے نیں۔ لو جی، اک ہور دکان اگے چلدے آں، ایہناں دی دکان دے برگر لاندے نیں تے برگر بڑے مشہور نیں ایتھے دے۔ السلام علیکم بھائی جی، کیا حال ہے؟ اور الحمدللہ۔ سپیشل تہاڈے کول آئے آں، تہاڈے برگر بڑے مشہور نیں سیلان چ، کی خاصیت ہے؟ الحمدللہ، دعا کر۔ ایہہ میرے کلاس فیلو وی ہے نیں کسے زمانے دے اندر۔ کیوں جی، یاد ہونا؟ آہو جی۔ ایہہ ماشاءاللہ لاندے نیں برگر شرگر، ہر چیز لاندے نیں، تہاڈے سامنے نیں۔ تے ایہہ بھائی ہور وی آئے نیں، ایہہ بھائی ہور لاندے نیں کیہڑی شے؟ السلام علیکم بھائی جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ اللہ کا شکر، آپ سنائیں، ٹھیک ہے؟ اور ٹھیک ٹھاک ہے آپ؟ الحمدللہ۔ ایہہ کی بنا رہے ہو؟ برگر کے لیے چکن تیار کر رہا ہوں۔ برگر کے لیے چکن تیار کر رہے ہیں جی۔ جی، جی۔ ایہہ بھائی ہور بنا رہے نیں، چکن تیار کر رہے نیں برگراں واسطے۔ تے ماشاءاللہ سیلانی دی بہت ہی مشہور تے بہت ہی پرانی دکان ہے۔ ایہہ صرف شوارمے واسطے وی ہے، صرف برگر واسطے؟ شوارمے کے لیے پیچھے الگ کاؤنٹر ہے۔ اوہ علیحدہ کاؤنٹر ہے۔ جی، جی۔ تے ایہہ بھائی جی کی بنا رہے ہو؟ ٹکی، میں ٹکی بنا رہی ہے۔ چپلی کباب۔ چپلی کباب۔ ایہہ چپلی کباب دی ٹکی بنا رہے نیں۔ زبردست ماحول دے اندر نا۔ تے ماشاءاللہ بڑی پرانی دکان ہے، کافی دفعہ ایتھے آئے آں، کافی دفعہ کھادا ایہناں کولوں مال۔ تے اوہ پچھے ہور وی سسٹم رکھیا ایہناں۔ ایہہ کیہڑی چیز ہے؟ میونیز؟ کریم ہے؟ ایہہ کیوں پاندے ہو کریم ایہدے اندر؟ کی خاصیت کردی ہے؟ وائٹ۔ وائٹ کردی ہے؟ فلیور وی دیندی ہونی ہے اور ہاں جی، جی، جی۔ ٹیسٹ چ ہور اضافہ کردی ہے۔ جی، بالکل۔ ایہہ دیکھو جی، ایہہ زبردست کم کر رہے نیں ماشاءاللہ۔ اس طریقے دے نال بلاک نمبر 3 دے اندر ہی ایہہ دکان ہے۔ جس ٹائم تسی آؤ، ایہناں کول لازمی آؤ تے ماشاءاللہ مال وی اچھا ملے گا، زبردست۔ ایہہ ویکھو جی، چپلی کباب ایہناں دے ایہہ بھائی ہور کدھر نیں؟ تیار ہو گئے نیں۔ جدی تسی آؤ سیلانی دے اندر، ایہناں کول برگر لازمی ٹرائی کرنا۔ تے ایہہ بنا رہے نیں کباب۔ تے برگر وی ایہناں کول ہے نیں انشاءاللہ۔ اگے وی چلدے آں تہانوں۔ ایہہ سارے ایتھے کم کردے نیں ماشاءاللہ۔ ایہہ ایہناں دی دکان اے منیر شوارما مرچنٹ، تے برگر شرگر وی لاندے نیں ایتھے۔ اوہ پچھے ایہناں دا۔ اور کم شم کیسا اے؟ زبردست جا رہیا اے۔ کی ویچدے او ایتھے؟ ایہہ کی نیں؟ کیہڑی چیزاں ویچ رہے او ایتھے؟ سو بیٹر شیٹر سارا کجھ ویچ رہے او، اور سب ٹھیک ٹھاک اے۔ لو جی، اگے چلدے آں، تہانوں وکھانے آں ہور مال۔ ایہہ بھائی ہور لگے نیں ایتھے۔ دوپٹے شپٹے رنگ کر رہے او بھائی جی؟ زبردست ہو گیا۔ کنا عرصہ ہویا جے؟ 18 سال ہو گئے نیں۔ دوپٹے شپٹے رنگ کرانے ہون تے ایہناں بھائی ہوراں کول آؤ تے دوپٹے لازمی رنگ کرواؤ ایہناں کولوں۔ مہربانی بھائی جی۔ اگے چلدے آں، اگے تہانوں وکھانے آں اپنے سیلانی دے اندر۔ ایہہ بھائی، ایہہ آ رہے نیں۔ السلام علیکم، کی حال اے؟ ایہہ ویکھو، بڑا رش لگا ایہناں کول۔ جناب، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ کی بنا رہے او؟ ایہہ شوارما جی۔ ایہہ بنا رہے نیں شوارما۔ جی جی۔ ایہہ کدھر ویڈیو بھیجنا اے؟ ایہہ شوارما بنا رہے نیں تے زبردست کم ہوندا اے۔ وکھانے آں تہانوں اوہ اپرلی سائیڈ تے۔ ایہہ شام توں آئے نیں۔ ہاں۔ ایہہ شوارمے بناندے نیں ایتھے۔ شوارما لینا ہووے تے ایہناں کول آؤ، ایتھے ساڈے سیلانی دے اندر۔ ایہہ ایہناں دی دکان اے، زبردست چیزاں بناندے نیں ایتھے۔ ایہہ ویکھ لو جی، ایہہ چکن اجے پکا نہیں اجے؟ چکن پکا رہے ہیں۔ پکا رہے او ایہدے نال۔ چکن دی ایسی دی تیسی۔ ایہہ بنا رہے نیں شوارمے۔ سوس شوس پاؤ تے وکھاؤ سانوں شوارما بندا کیویں۔ عوام ویکھے گی تہاڈے شوارمے۔ ایہہ ویکھ لو، سیلڈ شیلڈ وی ہے ایہناں کول، ہر چیز ہیگی۔ ایہہ ہو رہیا چکن شوارما، ایہہ بھائی ہور بنا رہے نیں۔ زبردست۔ ایہہ دیکھو جی، ایہناں دا شوارما بنیا زبردست طریقے دے نال۔ بہت مشہور نیں۔ سیلانی تے آؤ تسی، کھاؤ شوارمے کھلے۔ ایہہ ویکھو جی، ریپ شیپ ہو گیا ایہدا۔ ایہہ زبردست۔ ٹھیک اے جناب، بہت مہربانی۔ فیر ملاں گے انشاءاللہ۔ اگے چلنے آں، اگے تہانوں وکھانے آں، اگلی سائیڈ تے وی لوک کر رہے نیں کم۔ ایہہ ویکھ لو، ایہہ بھائی ہور لگے نیں ایتھے برگر بنان۔ السلام علیکم، کی حال اے؟ ہور ٹھیک ٹھاک او؟ ایہہ ویکھو جی، ایہہ بنا رہے نیں برگر، انڈے والا برگر اے۔ جی جی، انڈے والا برگر۔ ایہہ ویکھ لو کنے طریقے دے نال برگر بنا رہے نیں تے میونیز پا رہے نیں اوہدے اتے۔ بہت ہی مشہور برگر نیں سیلانی دے۔ جس ٹائم تسی آؤ تے برگر ایہناں کول لازمی لینا تسی۔ ایہہ ویکھ لو جی، ایہہ دکان اے ایہناں دی، چھوٹی جیہی دکان اے، ہر شے تہانوں ملے گی۔ بلاک نمبر 3 دے اندر آؤ تے تسی ایہناں کول لیو برگر۔ ایہہ برگر ہو گیا جی تیار۔ ایہہ ویکھ رہے او۔ لو جی، اگے چلدے آں، اگے دا ماحول تہانوں چیک کرانے آں۔ اگے وی لوک ہے نیں ایتھے۔ ساڈا سٹریٹ فوڈ، ہر شے تہانوں ملے گی ایتھے۔ زبردست۔ مہربانی جناب۔ ایہہ اک ہور جگہ تے آئے آں اسی، ماشاءاللہ۔ السلام علیکم۔ ہاں جی، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ مونگ پھلی بھن رہے او؟ ایہہ ویکھو جی، ایہہ دوئے طریقے نال مونگ پھلی بھنی جاندی اے ایتھے۔ تے ایہہ مونگ پھلی بھن رہے نیں اپنے ایتھے سیلانی دے اندر۔ تسی آؤ، جدوں وی مونگ پھلی شونگ کھانی ہووے تے سستی وی ہے تے معیاری وی ہے ایتھے۔ ایہہ اوہ سائیڈ تے جا کے پا رہے نیں مونگ پھلی۔ ایہہ پچھے وی دکان ہے، پچھے وی مال شال کافی ملدا اے ایتھے۔ جس ٹائم تسی آؤ گے، تہانوں ہر شے ملے گی۔ ایہہ ویکھ سکدے او، اس طریقے دے نال مونگ پھلی بھنی جاندی اے ساڈے سیلانی دے اندر۔ اگے تہانوں وکھانے آں، دکان اے ایہناں دی ماشاءاللہ، تے جنرل سٹور اے۔ تسی ایتھے آؤ تے سودا شودا لینا ہووے تے۔ اور بھائی صاحب، سب ٹھیک ٹھاک؟ سب ٹھیک ٹھاک جی، تسی سناؤ؟ ماشاءاللہ، ایہناں دی دکان ہے تے ایہناں نال لائیے گپ شپ تے اگے چلدے آں، اگے دا ماحول تہانوں وکھانے آں اسی۔ ٹھیک ہے جناب۔ مہربانی جناب، بہت شکریہ، تسی ہس کے بلا لیا جی کافی۔ ویچ رہے نیں یخنی۔ ایہہ دیکھ لو، ایہہ دکان ہے ایہناں دی تے ایہہ ویچ رہے نیں یخنی ایتھے۔ تازہ یخنی لینی ہووے تے ایتھے آؤ۔ کیہڑے بازار چ دکان ہے تہاڈی؟ مدنی چوک۔ مدنی چوک دے اندر دکان ہے ایہناں دی۔ ایہہ دیسی مرغی ہے؟ دیسی مرغی دی، سردیاں دا میوہ ہے۔ ایہہ لو جی، یخنی تہاڈے سامنے۔ کنے دی؟ 20 روپے دی ہے۔ 20 روپے دا کپ تے تازہ یخنی کھانی ہووے ایہناں کول آؤ۔ ایہہ بھائی ہور وی کھلوتے نیں نال، ایہناں دی دکان دا نام ہے، چکن شاورما ویچدے نیں۔ ہور بھائی جی، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ تے ساڈے سیلانی دے اندر ہے تے اگے چلدے آں، اگے دا ماحول تہانوں چیک کرانے آں۔ ایہہ اسی آئے آں اک ہور دکان تے، تے ماشاءاللہ۔ السلام علیکم بھائی جی، کی حال ہے؟ ہور ٹھیک ٹھاک ہو؟ ایہہ لاندے نیں تکے کباب زبردست۔ تسی آؤ جس ٹائم ایہناں کول تکے کباب لیو، بڑے پرانے نیں تکے کباب والے۔ ہور کوئی نمبر شمبر وی ہے تہاڈا؟ کی تو ہاں جی، موبائل نمبر وی ہے۔ کتھے لکھیا ہے ایتھے؟ تسی آرڈر شارڈر کرو تے تہانوں ملے گی بہت ہی زبردست۔ اس سائیڈ بند لکھو۔ ایہناں دی دکان دا نام ہے قلندری تکہ کباب۔ جس طرح تسی آؤ قلندری تکہ کباب تے، تے بہت ہی زبردست مال ملے گا ایہناں کولوں۔ مناسب ریٹ نیں۔ کیوں بھائی جی؟ ہر چیز تازہ ہوندی ایہناں کول۔ تازہ فریش چیز لبھے گی۔ تے اسی سیلانوالی دے اندر آئے آں، تہانوں وکھایا تے ہر چیز تازہ ایہناں کول ہے۔ ایہہ ایہناں دی دکان ماشاءاللہ سیلانوالی دے اندر ہے، تہانوں وکھانے آں۔ رش کافی ہو گیا بازار دے اندر۔ تے ایہہ بھائی ہوراں دی دکان ہے سائیڈ۔ ایہہ ماشاءاللہ بھائی ہوراں دی دکان ہے فش فرائی۔ جے فش فرائی لینی ہووے ایتھے آؤ، ایہناں کول ہر چیز دی ملے گی۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی جی؟ ہور ٹھیک ٹھاک ہو؟ ہور جناب؟ ایہہ ویکھو جی، ایہناں کولوں ہر چیز ملدی ہے۔ مچھی لینی ہووے، مچھی لیو، مناسب دام۔ تے ایہہ ویکھو، ایہناں ہنی فرائی کیتا مال تازہ تازہ۔ تے ایہہ دیکھ لو جی، ایہہ دکان ایہناں دی، ہر چیز ایہناں کول ہوندی۔ تے تھلے ایہناں کول ناں لکھیا، ایہہ کڑاہ ایہناں کول جیہڑے ایتھے تلدے نیں۔ تے اگے چلنے آں، اگے دا ماحول وی تسی۔ شام the time ہے، ایتھے رش ہو جانا کافی۔ تے اگے پچھے ساریاں دکاناں تے مال ویچدے نیں، اودھر وی دکاناں نیں اور ریسٹورنٹ ہے پرلی سائیڈ تے۔ تے ایدھر ٹکیاں، ایہہ لاندے نیں دہی بھلے۔ ایہہ جی ساڈے سیلانوالی دے منور دہی بھلے، تسی ایتھے آؤ تے ایہناں کولوں دہی بھلے لیو، بڑے اچھے ملدے نیں۔ بازار شام ہو گئی ہے تے ہر بندہ ایتھے پھر رہیا ہے تے بزی، بہت مصروف ہوندا ہے۔ اگے چلدے آں، ایہناں کولوں لیندے آں دہی بھلے تے فیر دیکھ رہے ہووگے ہر سائیڈ تے نا ہر چیز لگی ہے تے ہر چیز، شام the time ہو گیا۔ ایہہ بھائی ہور لاندے نیں دہی بھلے۔ السلام علیکم بھائی جی، کی حال ہے؟ سانوں اک دہی بھلے دیو، لے کے جانے نیں۔ بہت زبردست بناندے نیں دہی بھلے تے چیک کراندے آں ایہناں کول کیہڑی کیہڑی چیز ہے۔ ایہہ دیکھ لو جی، ایہہ جے بھلے، ایہہ میرا خیال ہے بوندی ہیگی۔ ہاں جی۔ ایہہ اپنے آلو ہو گئے تے ایہہ پاپڑی۔ ایہہ پاپڑی۔ زبردست۔ ایہہ پیاز شیاز ہر چیز تہانوں ملے گی۔ ایہہ کیہڑی چٹنی جے؟ مٹھی چٹنی۔ ایہہ مٹھی چٹنی، ایہہ والی؟ مرچاں والی چٹنی۔ مرچاں والی تے ایہہ دوسری چٹنی، ماشاءاللہ۔ تے فروٹ شروٹ وی پیا ایہناں کول۔ ایہہ تے دہی ہو گئی، بنا دیو اک۔ پیک کرنی؟ پیک کرنی جناب۔ ماشاءاللہ جی، بڑے مشہور نیں ایتھے دہی بھلے والے۔ ایہناں کول جس ٹائم we آؤ، ایہناں کولوں اسی لے کے جاندے آں۔ ایہہ دوجے بھائی نیں بیٹھے آ سائیڈ تے۔ زبردست۔ ایہہ ویکھو جی، بہت ہی اچھے بناندے نیں۔ چھولے اپر پئے نیں۔ ایہہ ویکھ لو، اسی گھر جا کے کھاواں گے، ٹائم بڑا تھوڑا تے۔ ایہہ ویکھو جی، ایہہ دکان ایہناں دی ماشاءاللہ۔ تھوڑا پیاز زیادہ پانا بھائی جی۔ ماشاءاللہ، جد وی آؤ تسی ایہناں کول دہی بھلے کھاؤ تے بہت ہی زبردست بناندے نیں دہی بھلے۔ زبردست ہو گئے۔ چلاں گے انشاءاللہ، اگے وی تہانوں وکھاواں گے اپنا ساڈا سلاں والی۔ اندر ہی پا دینی سی۔ چل ٹھیک ہے، ہو گئی، ہو گئی۔ زبردست جی۔ ایہہ ساڈا سٹریٹ فوڈ ہے، فروٹ چاٹ لینی ہووے، اوہ وی ملدی ایہناں کول۔ ایہہ ویکھ لو جی، کس طرح کم ہوندا ہے ایتھے زبردست طریقے دے نال۔ تے اگے وی چلاں گے، تہانوں وکھاواں گے تھوڑا ہور کم شم۔ ایہہ ایہناں کول اسیں لے لئے نیں دہی بھلے، تے ہن اسیں چلدے آں اگے۔ بہت شکریہ جناب، زبردست جی۔ فیر ملاں گے انشاءاللہ، فیر کھاواں گے دہی بھلے آ کے تہاڈے کول ریڑھی تے بہہ کے۔ جی، ایہہ ہے جی نقشبندی تکہ کباب، مینوں پڑھنا تے نہیں آندا۔ چلدے آں، ایہناں نال لاندے آں گپ شپ۔ ایہہ وی سیلانی دے اندر مشہور نیں۔ ایہہ بھائی ہور نیں۔ السلام علیکم، کی حال ہے جناب؟ سلام، آپ سنائیں بھائی۔ اور ٹھیک ٹھاک ہو؟ جی، میں ٹھیک ٹھاک، آپ سنائیں۔ بس الحمدللہ۔ ایہہ لاندے نیں تکے کباب، بڑے مشہور نیں۔ ہو گئی ہے اذان۔ ایہہ ویکھو جی، ایہہ بھائی ہور پچھے وی آئے نیں۔ سو کیہڑی کیہڑی چیز ویچدے ہو بھائی جی؟ جی، گوٹا کلیجی، تکہ کباب۔ تکہ کباب۔ تے ایہہ مچھی شچھی وی ہے تہاڈے کول؟ جی۔ ایہہ ویکھو جی، ہر رنگ دی مچھی ایہناں کول ہے۔ تسیں لینی ہووے، ایتھے آؤ، ایہناں کولوں تازہ مال ملے گا۔ بھائی جی، کیہڑی جگہ تے دکان ہے تہاڈی؟ یہ ضیاء شہید روڈ پہ ہے۔ ضیاء شہید روڈ تے دکان ہے تہاڈی۔ تے ہر چیز ایہناں کول ملے گی۔ ہاں جی بھائی جان۔ ہاں جی بھائی۔ زبردست ویچدے نیں مال۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ایہہ لگا کی کرن ہے؟ ایہہ لاہ رہیا جی کولے اپنی دکان واسطے۔ ایہہ ایہناں دی دکان ہے، ماشاءاللہ کافی اچھی چلدی ہے ایہناں دی۔ تے چلدے آں اگے دا ماحول وی تہانوں چیک کراواں گے انشاءاللہ۔ تہانوں وکھایا تھوڑا جیہا ساڈا سٹریٹ فوڈ تے باربیکیو۔ سیخ کباب لا رہے ہو؟ ایہہ ویکھ لو جی، ایہہ دکان ہے ایہناں دی، باربیکیو ہر شے ملدی ایہناں کول۔ تے ٹھیک ہے جی، انشاءاللہ فیر زندگی رہی ملاقات ہوئے گی۔ تسیں کرو کم شم، میں چلیا ہن گھر۔ ٹھیک ہے جی، اوکے۔ الحمدللہ جی، کی حال ہے؟ ایہہ بھائی ہوری بھندے نیں مونگ پھلی۔ ایتھے ویکھ لو، ایہناں کول دکان لائی جے سڑک دے اُتے۔ ایہہ مونگ پھلی ماشاءاللہ زبردست مونگ پھلی ہے، سردی دا میوہ۔ تے ایتھے بھندے نیں۔ ہر بندہ علیحدہ طریقے دے نال مونگ پھلیاں بھندا ہے۔ ایہناں کول رش بڑا ہوندا ہے، بڑے عرصے توں کم کر رہے نیں۔ تے پے گیا ہنیرا۔ کنا کو ٹائم لگ جاندا ایہنوں بھندے ہوئے؟ 20 منٹ لگ جاندے نیں بھائی۔ 20 منٹ لگ جاندے نیں۔ زبردست ہو جاندیاں نیں۔ زبردست ہو جاندیاں نیں۔ ایہہ ویکھو جی، ایہہ ساڈے سیلانوالی دے، جتھے جاؤ گے ہر بندہ مونگ پھلیاں بھندا، ہر بندہ علیحدہ علیحدہ طریقے دے نال بھندا ایتھے۔ کی ریٹ تے مونگ پھلی دے اج کل؟ مونگ پھلی 100 روپے پائیا تے 400 روپے کلو۔ 400 روپے کلو ہیگی۔ بالکل۔ تے میویاں چوں ایہی سستا میوہ جیہڑا کھا سکدے ہو سردیاں دے اندر۔ ہور تے بڑے مہنگے نیں۔ کی خیال ہے؟ بالکل جی۔ ایہہ بھائی ہوراں دی دکان ہے ایتھے، تہانوں وکھانے آں پچھے تے۔ ایہہ دکان ہے جتھے ایہہ بھندے نیں مونگ پھلیاں ساریاں۔ تے ایہہ بندہ وی کھلوتا ہے اڈا۔ امید کردا تہانوں میری اج دی ویڈیو اچھی لگی ہووے گی تے ضرور دسنا کمنٹس دے اندر۔ تے انشاءاللہ زندگی رہی تے فیر اگلی ویڈیو دے اندر ضرور ملاقات ہوئے گی۔ ہن دیو مینوں اجازت، اللہ حافظ۔ ٹھیک ہے جناب، بہت شکریہ۔